جی یوٹیوب چینل ہے پنجابی نظارے، یہ پروگرام ہے سارا ساڈا جڑا ہر بندہ یہ دلچسپی نال سنتا بھی ہے تے اور سنن والے جڑے تعریف بھی کرتے ہیں باقی چینل کھولے نے ہوں تے سامنے جناب شہر معروف شہر جناب محمد شریف صاحب جڑے نے وہ اپنا کلام پیش کر دے کوٹ ساک والے وہ اپنا کلام پیش کرن دے ہوں دھیان نال جڑا کلام سن اچھا جی اپنے دوستوں کی کچھ سفارش مزاحیہ مزاج کی طرف کچھ سفارش میرے دوستوں کی کہ کچھ تھوڑا جہا مزاحیہ مزاج ہو جائے دوستو بات یہ کہ میں ایک دفعہ گلی جا رہا نوہاں تے سساں دی لڑائی شروع ہو رہی اتھے رکھ نوہاں سساں دی لڑائی شروع ہو گئی تے اوتھے میں جدوں پیر روکیا تے انہاں دیاں کچھ باتاں سنیاں تے باتاں سن کے اتھوں چلیا تے پھر وہ شہر و شہری دے ٹنگ دے وچ لکھے ہوں سس کی آخدی ہے تے نوہاں کی آخدیاں نے سس بھی کہندی ہے نہیں تر فٹے منہ یہاں نوہاں دا پر ایک دا نو ہے دوہاں دا تر فٹے منہ یہاں نوہاں دا پر ایک دا نو ہے دوہاں دا اساں جدوں دیاں ویاہ لیاندیاں نے نہیں تے چنگا چوکھا کھاندیاں نے کسے کام نو ہاتھ نہ لاندیاں نے کسے کام نو ہاتھ نہ لاندیاں نے نہیں تے چگلی خصماں چاندیاں نے سانوں آپس وچ لڑاندیاں نے نہیں روٹی پتا خوں آندا تر فٹے منہ اینا نوں آندا پر اک دا نوں اے نوں آندا ہن نوں پہ آکھدی اے جی سس نوں واپسی جواب دیندی اے کی آکھدی اے نہیں جدوں ساک ویکھن لئی آندی سائیں اُدوں نال پیار بلاندی سائیں بہ چنگی اے مینوں آندی سائیں اُدوں کڑواں دے گیت گاندی سائیں بڑے پیر فقیر منادی سائیں اُدوں جوڑی پئی رلاندی سائیں نہیں ادو جوڑی پی رلاندی سیں میں بدل وانگوں وساں دی جے لگ پیر گئے تے دساں گی سسے میں انج وساں دی جے میں سامن دا بدل ہے تے میرے پیر بن لین دے پھر میں تینوں دساں گی تو سچ آندی ہے نکب ویکھو اینا چھیلاں دے بن بیٹھے جمالک محلاں دے کم ویکھو اینا چھیلاں دے بن بیٹھے جے مالک محلاں دے نیت ٹرے رہندے جے سائلاں دے کچھ پاندے نے کپڑے ویلاں دے نالے خرچے کرن موبائلاں دے نہیں شرم وڈے رہاں منہ آندا تر فٹے منہ اینا نوہ آندا پر اک دا نہیں ہے دوہ آندا ہن سچ پہ آکھدی ہے نوں بھی آندی ہے نیکی دساں سس کپتی ہے نیکی دساں سس کپتی ہے اگو پی جاندی ہے ہتھی ہے چنگی موٹی ہٹی کٹی ہے نہ میرے مگروں لتی ہے نی جند ڈاڈی ہے اس تو ستی ہے کر سہرے حکومت سساں دی لگ پیر گئے تے دساں دی سس آخدی ہے نکڑمی ہے میں بھی کدی اس گھر دے نوں ہی بن کے آئی ساں پر تیرے ورگی نہیں سن جو کچھ تسی کر دیاں کہ توں کی کر دی سن بڑی چنگی سن اس نے کہا میری ڈولی اس گھر آئی ہے میں سر تے ٹوکری چاہیے سارے گھر نوں مٹی لائی ہے میری ڈولی اس گھر آئی ہے میں سر تے ٹوکری چاہیے سارے گھر دی مٹی لائی ہے میں ہر شے آپ بنائی ہے نی میری اجے نہ نکلی سائی ہے میری اجے نہ نکلی سائی ہے نی میرا ویڑا ہی گوئے دھواں دا تر فٹے منہ اینا نوہاں دا پر اک دا نہیں ہے دھواں دا او پھر نا کوئی خیال آیا بھائی وڈیرا بندہ تے اتنا مزاج مزاحیہ دے وچ کوئی تھی پہن ناراض ہو جائے دی